جے دشمناں تک پہنچن توں پہلاں تیرے وچ ساہ باقی رہ جان تے اوہناں نوں جا کے میرے ولوں سنیہا دئیں کہ آن۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ جیندے رہو، وسدے رہو۔ سلطان راہی the black and white دور دی اک فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اس فلم دے بارے تہانوں مکمل معلومات دیاں گا کہ ایہہ فلم کیہڑے سن وچ ریلیز ہوئی، اس فلم دے وچ کیہڑے کیہڑے ایکٹراں نے کم کیتا اور کیہڑے ایکٹراں نے کیہڑا کم کیتا ہے۔ جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا، اس فلم دا ناں ہے کون زبردست۔ اس فلم دے اندر چکوری نے ڈبل رول ادا کیتا ہے، یعنی کہ پہلے اوہ ماں ہوندی ہے اور فیر اوہ اس توں بعد اوہ دھی وی اوہی ہوندی ہے۔ 25 دسمبر 1986 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم کون زبردست۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ ہو جے کھڑاک جنے دل کردا جے کر لو۔ تے سلطان راہی نے اس فلم دے اندر سلطان دا کردار ادا کیتا ہے اور سلطان جیہڑا ہوندا ہے اوہ اک پولیس انسپکٹر ہوندا ہے۔ چکوری۔ اینوں سہاگ دا کفن پوا کے اپنی بیوی بنا لے۔ چکوری نے اس فلم دے اندر ڈبل رول، جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ ڈبل رول ادا کیتا ہے۔ پہلے اوہ ماں ہوندی ہے، اس توں بعد اوہ دھی ہوندی ہے۔ اوہ جدوں ماں ہوندی ہے، اس دا نام نازو ہوندا ہے اور نازو جیہڑی ہوندی ہے، اوہ اک طوائف ہوندی ہے۔ مسرت شاہین۔ دیاں اگاں دے دریا چیر کے وی چھڈان واسطے ضرور آئے گا۔ مسرت شاہین نے اس فلم دے اندر شمو دا کردار ادا کیتا ہے۔ اور شمو جیہڑی ہوندی ہے، اوہ اک خانہ بدوش ہوندی ہے اور سمجھ لے کہ اوہدا پیئر جیہڑا نا سلطان راہی دے نال بنایا گیا ہے۔ تیری ضد دا نظارہ تھوڑی دیر بعد ساری جیل ویکھے گی۔ افضال احمد۔ میرے یاراں نوں چھڈ تھانے دارا۔ افضال احمد نے اس فلم دے اندر زبردست خان دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک ڈاکو تے اک لٹیرا ہوندا ہے۔ ادیب۔ توں تے ایویں جا رہیا ایں، تیرے کول تے اک ایہو جیہا چیک ہے۔ ادیب نے اس فلم دے اندر وحشت خان دا کردار ادا کیتا ہے اور اوہ وی اک ڈاکو تے اک لٹیرا ہوندا ہے۔ ساون۔ کڑی تیری سوہنی ہے، میں ویکھی ہوئی ہے۔ ساون نے اس فلم دے اندر وحشت خان دا کردار ادا کیتا ہے۔ اوہ وی اک چور تے اک لٹیرا ہوندا ہے۔ یعنی کہ افضال احمد، ادیب تے ساون، انہاں تناں دا اک گروہ ہوندا ہے۔ دہشت خان، وحشت خان تے زبردست خان، ایہہ انہاں تناں دے ناں ہوندے۔ زمرد۔ جس مسافر دی منزل ہی گواچ گئی ہووے شنو۔ زمرد نے اس فلم دے اندر رجو دا کردار ادا کیتا ہے اور رجو جیہڑی ہوندی ہے اوہ سلطان، یعنی کہ سلطان راہی دی بیوی ہوندی ہے۔ سیما بیگم۔ ہو سکدا خانو، میں دھی توں قربان ہو جاواں گی۔ سیما بیگم نے اس فلم دے اندر رجو، یعنی کہ زمرد دی ماں دا کردار ادا کیتا ہے اور اک ادھ انٹری ہے اوہدی۔ چنگیزی۔ تے فیر میں 15,000 توں اک پیسہ وی گھٹ نہیں لینا۔ چنگیزی نے اس فلم دے اندر خانو دا کردار ادا کیتا ہے اور خانو جیہڑا ہوندا ہے اوہ اک جواریا ہوندا ہے۔ تھوڑا بہت کم ہے اس فلم دے اندر خانو دا، یعنی کہ چنگیزی دا۔ رنگیلا۔ 20,000 میں کتھوں لے کے آواں گا؟ نہ 20,000 میں لبھنا۔ رنگیلا نے اس فلم دے اندر کامیڈی کیتی ہے اور اچھی کامیڈی کیتی ہے اس نے۔ اقبال حسن۔ توں میرے تے بھاویں کنے مقدمے بنا لے۔ اقبال حسن نے اس فلم دے اندر مہمان اداکار دے طور تے کم کیتا ہے۔ دو انٹریاں نیں اس فلم دے اندر صرف اقبال حسن دیاں۔ بہار بیگم۔ رب دی سونہہ جے ہن تسی میلیاں اکھاں نال میری نونہہ ول دیکھیا۔ بہار بیگم نے اس فلم دے اندر سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے اور اک سین ہے پوری فلم دے وچ اس دا۔ نیمو، نیمو نے وی اک خاموش سین اس فلم دے اندر کیتا ہے۔ امداد حسین نے اس فلم دے اندر نیمو دے پیو دا کردار ادا کیتا ہے۔ شکیل۔ توں لاش نوں قبضے چ کر۔ شکیل نے اس فلم دے اندر انسپکٹر دا کردار ادا کیتا ہے اور اک دو چھوٹیاں چھوٹیاں انٹریاں نیں اوہدیاں۔ عائشہ بھوسلے۔ ایڈا اچی بولن دی کوشش نہ کر۔ اس نے نازو یعنی کہ چکوری دی ماں دا کردار ادا کیتا ہے اور اوہ اک نائکہ ہوندی ہے۔ اس فلم دے ہدایتکار ہن ادریس خان۔ ایہدے تے پیسہ لایا میاں جاوید تے میاں اورنگزیب نے۔ اس فلم نوں لکھیا ہے وارث لدھیانوی نے۔ ایہدا میوزک دتا ہے صفدر حسین نے۔ اس فلم دے جیہڑے گانے لکھے نیں، شاعر ہن، اوہ ہن وارث لدھیانوی، گلوکارہ نور جہان، مہناز تے افشاں۔ اس فلم دے کیمرہ مین ہن عاشق مرزا۔ ایہہ جیہڑی فلم اے، ایہہ اک محب وطن انسان دی کہانی اے، جس دا نام سلطان ہوندا اے۔ اور سلطان دا کردار اداکار سلطان راہی نے ادا کیتا اے۔ اس دے مخالف جیہڑے ہوندے نیں، دہشت خان، وحشت خان اور زبردست خان، ایہہ تن ڈاکو ہوندے نیں، لٹیرے ہوندے نیں۔ سلطان دی شادی رجو دے نال ہو جاندی اے۔ رجو دا کردار میں تہانوں دسیا کہ زمرد نے ادا کیتا اے۔ سلطان چھٹی تے گھر آندا اے اور شادی توں بعد اوہ واپس اپنی ڈیوٹی تے چلا جاندا اے۔ پچھوں ایہہ جیہڑے تن دہشت گرد اور ڈاکو آندے نیں اور آ کے رجو نوں چک کے لے جاندے نیں۔ اور رجو جیہڑا اے اوہناں کول فرار ہو جاندی اے اور فرار ہو کے تے اوہ اک خانہ بدوش قبیلے دے وچ پہنچ جاندی اے۔ خانہ بدوش قبیلے دے اندر اوہدی ملاقات مسرت شاہین دے نال ہوندی اے، جیہڑی اس قبیلے دے وچ رہ رہی ہوندی اے۔ اتھوں جدوں سلطان واپس گھر آندا اے تے پتہ چلدا اے کہ اوہدی ماں جیہڑی اوہ قتل ہو گئی اے۔ ماں دا کردار میں تہانوں دسیا بہار بیگم نے ادا کیتا اے۔ جدوں اوہ رجو نوں چکن آندے نیں تے اوہ بہار نوں قتل کر دیندے نیں۔ اوہدا جیہڑا اک چھوٹا ویر سلطان دا ہوندا اے، اوہنوں قتل کر دیندے نیں۔ جدوں سلطان واپس گھر آندا اے تے اوہنوں ایہہ خبر ملدی اے، اوہ جاندا اے اور استعفیٰ دے کے اپنی جیہڑی بیوی ہوندی اے، اوہدی تلاش چ نکلدا اے اور گلی گلی، محلہ محلہ اوہنوں ڈھونڈدا اے اور اس دا کوئی اتا پتا اور نشان نہیں ملدا۔ اقبال حسن نے اس فلم دے اندر جگے دا کردار ادا کیتا اے۔ جگا جیہڑا ہوندا اے، اوہنوں سلطان گرفتار کردا اے، گرفتار کر کے اوہنوں حوالات وچ بند کردا اے۔ اور جگے نوں اس چیز دا رنج ہوندا اے، دکھ ہوندا اے کہ اوہنوں سلطان نے گرفتار کیتا اے اور اوہ سلطان کولوں ایہدا وی انتقام لینا چاہندا اے۔ جیہڑا افضال احمد ہوندا اے، اس دا نام زبردست خان ہوندا اے۔ اور زبردست خان دی اک بیوی ہوندی اے جس دا نام نازو ہوندا اے۔ اور نازو جیہڑی ہوندی اے، اوہ طوائف ہوندی اے۔ نازو دا کردار میں تہانوں دسیا اے کہ اوہ چکوری نے ادا کیتا اے۔ اور زبردست خان دی وی اک دھی ہوندی اے اور اوہ دھی وی چکوری ہوندی اے۔ اور زبردست خان دی کوشش ہوندی اے کہ اوہ اپنی دھی نوں لے کے جائے، پر نازو دی ایہہ کوشش ہوندی اے کہ اپنی دھی نوں زبردست خان دے کولوں بچائے۔ جیہڑا ہوندا اے سلطان راہی اپنی بیوی دی تلاش چ ہوندا اے، اوہدے قاتلاں دی تلاش چ ہوندا اے اور اس فلم دے اندر اوہ مختلف بھیس بدل کے قاتلاں دی تلاش کردا اے، پر سلطان نوں اپنی بیوی دا کوئی سراغ نہیں ملدا۔ اوہنوں پتہ نہیں چلدا کہ اوہدی بیوی کدھر اے۔ اوہدا اس دوران سامنا جیہڑا نا جگے نال ہو جاندا اے اور جگا اوہنوں مارن دی کوشش کردا اے، پر اوہ جگے نوں قتل کر دیندا اے۔ زبردست خان، دہشت خان اور وحشت خان تنوں جیہڑا اوہ دہشت دی علامت ہوندے نیں اور پورے علاقے دے وچ اوہناں دی دہشت ہوندی اے اور ملک دشمن عناصر دے نال اوہناں دے رابطے ہوندے نیں۔ سلطان نوں اوہناں دی تلاش ہوندی اے اور اک دن تقدیر گھیر کر کے سلطان دے سامنے اوہدے بیوی دے قاتلاں نوں لے آندی اے۔ اوہ ایہناں توں جیہڑا ساون ہوندا اے، اس نوں قتل کر دیندا اے۔ اور ایہہ جیہڑی فلم اے، ایہہ یوٹیوب تے تہانوں مل جائے گی، لیکن ایہہ کم از کم 1 گھنٹہ تے 45 منٹ دی فلم اے۔ اس توں علاوہ ایہدے چند اک جیہڑے گانے نیں، اوہ وی سائلنٹ ہن۔ اس دا مطلب اے کہ اوہ مشہور گانے سن، کاپی رائٹ the issue سی، جس وجہ یوٹیوب نے اوہناں نوں سائلنٹ کر دتا، یعنی کہ خاموش کر دتا، اوہناں دی آواز نہیں اے۔ فلم دے آخر وچ جیہڑا سلطان ہوندا اے، اوہدی اپنی بیوی دے نال ملاقات ہو جاندی اے، لیکن اک ٹریجڈی ہوندی اے۔ ٹریجڈی ایہہ ہوندی اے کہ جیہڑی چھمو ہوندی اے، اوہ وی سلطان دے نال پیار کردی اے۔ جیہڑی چھمو مسرت شاہین ہوندی اے، اوہ وی سلطان دے نال پیار کردی اے اور سلطان توں اپنی جان قربان کر دیندی اے۔ چکوری وی ماری جاندی اے۔ اس طرح کر کے فلم کٹ وڈ کے کوئی تہانوں اس فلم دی کوئی سمجھ نہیں آئے گی، پر ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔